تے فائدہ کوئی نوں لالچی چوریاں چوں۔ سکی اپنی آپ مروڑ کے۔ واہ، واہ، واہ۔ کیوں ویہنے کہیں دیاں بوٹیاں نوں، اپنے شوربے چ بوڑ کے کھا۔ اج دی جیہڑی دیہاڑ ہے ماں بولی دے حوالے نال اساں گل کیتی، اسی اپنی ماں بولی دی لوڑ اور اس دی اہمیت دے بارے گل کیتی۔ ہن اسی کس نتیجے تے اپڑے ہاں بھئی سانوں اپنی بولی اتے مان ہونا چاہیدا ہے، سانوں اپنی بولی لکھنی چاہیدی ہے، بولنی چاہیدی ہے۔ ساڈے سکولاں وچ، کالجاں وچ پنجابی دی تعلیم ہونی چاہیدی، پنجابی پڑھائی وینی چاہیدی۔ پرائمری توں لے تے اعلیٰ درجے تک، ثانوی اعلیٰ درجے تک پنجابی نوں ساڈے سلیبس دا حصہ ہونا چاہیدا۔ سانوں اپنی رہتل تے، اپنی بولی تے مان ہونا چاہیدا۔ سچے بول پنجابی دے تے اچے بول پنجابی۔ والسلام۔ جدوکا دل دی نگری وچ توں آوݨ چھوڑ ݙتا ہے۔ جدوکا دل دی نگری وچ توں آوݨ چھوڑ ݙتا ہے، اساں امیداں دا ویہڑا سجاوݨ چھوڑ ݙتا ہے۔ تے ہک ثانی سکندر نوں تاں انج محتاج کیتا ای دل، جو مینوں اج کل رعایا وی بلاوݨ چھوڑ۔ اوئے ہوئے، بڑا زوال ہے، بڑا زوال ہے۔ ہاں۔ جداں کوئی نہ یا نال اسی ہاسے، اج ملک تے مان کرینا ہے۔ تے قربانی گزرے وقت دی آ ویندا ہولی ہولی توں وسرینا ہے۔ تے نہ پنگلی ٹراں سکھاوݨ دے۔ کاشی، نہ پنگلی ٹراں سکھاوݨ۔ اے کاشی کتھے، کتھے بیٹھا ہے؟ اچھا، ہاں۔ کاشی، نہ پنگلی ٹراں سکھاوݨ دے، ودھیں دے چوڑ لینا ہے۔ اج درد کھلو کے ٹبیاں تے قدساں دے نال مچینا ہے۔ ہائے، اج دا کوئی پانی پیتے کر، ہک دن مر ونجنا ہے، آخر دے نخرے نہ کیتے کر۔ کہ شامی وطن توں ٹردیں سجناں دے پلو وت وت ہجھ توں پھدے۔ ہائے، ہجھ توں۔ جی ہاں، ہجھ۔ شامی وطن توں ٹردیں سجناں دے پلو وت وت ہجھ توں پھدے۔ تسی نہ ونجو آ، ساڈی واہ کائی نہیں، وڈے عاجزی دے ہتھ بدھے۔ انہاں کنڈ کیتی، اکھیں حد بن چھوڑی، اساں رو رو تھی گئے ادھے۔ غربت وچ کھڑیاں سجناں دے دل واگرا کھوج نہ لدھے۔ ہائے، ہائے۔ چردی سر چایا کوئی دیں دس سکدا ہے، تیں سدیاں میں نہیں۔ اے دھول دی بنی ہے۔ بھج ونجنی ہے کھیڈ حیاتی دی، جداں وقت نزاع دا آ ونجنا ہے۔ سنگ کہیں نہیں کرنا اس ویلے، چھڈ ماں پیو بھین بھرا ونجنا ہے۔ جو کھٹیا ہے قمر حیاتی وچ، او آدم دے شہر نوں چا ونجنا ہے۔ اللہ جانے دنیا فانی توں کیہڑے ویلے جھوک لدا ونجنا ہے۔ ہاں۔ لفظاں دا اتار چڑھاؤ ہووے، انج کر کے بولنا ہے۔ ہاں جی، کوئی ہور؟ کوئی نہیں۔ کہ اساں عقل توں اوڈھر دل دیاں منیاں گئے سانگے بن جذبات۔ ہاں، ہاں۔ نویں نو دے نیت دے ستھرے رہے، پچھے لبھدے گئے گل بات وچ۔ اتوں اپنی قدر گھٹا چھوڑی اساں نت نت دی ملاقات وچ۔ انجے ہوندا ای۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھنا ہا اوقات۔ ہن پتہ لگا۔ ہن سن۔ ٹہل چبارے تے جند قربان کراں تیرے اکھ دے اشارے۔ جی۔ جو ہارنا ہا اساں ہار گئے، گل تیرے بھروسے تے اڑی ہوئی اے۔ جو ہارنا ہا اساں ہار گئے، گل تیرے بھروسے تے اڑی ہوئی اے۔ ساڈی اکھ فقیرنی چا کاسا، تیں سخی دے بوہے تے کھڑی ہوئی اے۔ ٹھیک ہو گیا۔ وچ پا دے خیر محبتاں دا، کر معاف چا غلطی بڑی ہوئی اے۔ تیرے باجھ طبیبا کون کڈھے، جیہڑی پیڑ وجود وچ وڑی ہوئی اے۔ اساں خالص نیت دے سونے وچ تیرے ناں دی مندری گھڑی ہوئی اے۔ نالے صدق یقین دے موتیاں وچ چواں پاسیوں ٹھوک کے جڑی ہوئی اے۔ ہن چیچی توں لاہیاں وی نہیں لاہندی، اے جو تیاں دے ناں دی جڑی ہوئی اے۔ بوہا کھولیں نہ کھولیں اے تیری مرضی، کنڈی تیرے دروازے دی پھڑی ہوئی اے۔ ساڈے وس حیا دے ڈھہہ پونا، تیرے بوہے تے آ کے ڈھہہ پیاں، ایہدے باوجود وی موڑ دیویں، ایہو جانساں قسمت سڑی ہوئی اے۔ واہ واہ۔ اچھا ہن عامر توں مینوں پتر اے توں کے سنایا ہے؟ دوہڑا، نظم، غزل؟ اچھا چلو شکر ہے، شکر ہے۔ ککھ رہ گیا۔ مٹھا بچیا دہیں جوگا، نہ ڈھولا توں ملیا، نہ چھڈیا کہیں جوگا۔ ہائے، ہائے۔ احتشام گورایا۔ نت نت دا ملݨ معیار گھٹیندا ہے، بندے خاص توں عام ہو ویندن۔ بݨ بھار ونڄیندا ہے لڳدیاں تے، گھٹ یار مقام ہو ویندن۔ نفرت دی سستی منڈی تے نبھے وقت نیلام ہو ویندن۔ جݙاں درد پیار اچ ادب نہ رہے، اوداں ختم سلام ہو ویندن۔ ایہہ دی ڳل۔ حق اپݨا کھا، رڄ رڄ کے کھا، نہ کہ کہیں دا خون نچوڑ کے کھا۔ نہ کھا حرام دے پیسے نوں، پیسہ اپݨا حسرت جوڑ کے کھا۔ تے فائدہ کوئی نوں لالچی چوریاں چوں، سکی اپݨی آپ مروڑ کے کھا۔ واہ، واہ، واہ۔ کیوں ویہنے کہیں دیاں بوٹیاں نوں، اپݨے شوربے بوڑ کے کھا۔ کوہے تے ٹاہلی بالاں بھن چھوڑی، لکھاں دے گھاٹے تے اساں سڄݨاں دی من چھوڑی۔ ہاں۔ حسیب، ہک واری بات۔ حق اپݨا کھا، رڄ رڄ کے کھا۔ ٹھیک ہے۔ نہ کہ کہیں دا خون نچوڑ کے کھا۔ ٹھیک ہو گیا۔ نہ کھا حرام دے پیسے نوں، پیسہ اپݨا حسرت جوڑ کے کھا۔ بالکل ٹھیک ہے۔ فائدہ کوئی نوں لالچی چوریاں چوں، سکی اپݨی آپ مروڑ کے کھا۔ کیوں ویہنا کہیں دیاں بوٹیاں نوں، ہک اپݨے شوربے چ بوڑ کے کھا۔ ہائے، ہائے۔ جی۔ الطاف، اسی نکھڑ کے جی نہیں سکدے، اے جگرے ہن ہور کناں دے۔ جیویں تھرامے نال چھوہر پڑھدا ہے نا۔ الطاف، اسی نکھڑ کے جی نہیں سکدے، اے جگرے ہن ہور کناں دے۔ کدے ہجر دا سیک پچا سکدن، جیہڑے عادی زلف دی چھاں دے۔ ہائے۔ تے دھمی نال اس بشر نوں لازمی ویہنا ہائیں، عاشق جس دے ناں دے۔ جی ہاں، جی ہاں۔ میں سنیا ہے نظر ودھا چھڑدن، دیدار نرنے ہاں دے۔ اوئے ہو، جی۔ بندے وقت نبھا ویندن، کئیاں باجھوں نبھ ویندی، کئی گݨ وانگوں کھا۔ ہائے، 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 ہائے۔ جی۔ کہ بچہ سپ دا پالا پرکھ نہ کیتی، میری سوچ دے دائرے تنگ نکلے۔ اوہدے عین شباب دے جوگن چوں ہک رنگ چوں سو سو رنگ نکلے۔ کنڈے سمجھ کے قاسم ٹریا وتیا، میرے جذبے کچ دی ونگ نکلے۔ آ ڈٹھا جدن پھرول کے تلیاں چوں، اسے مشکی ناگ دے ڈنگ نکلے۔ ہاں، ہاں۔ جی۔ کہ چنگی کائی نہ کیتی، پر او جانے مینوں وسن دا چن چھڑیو ہی نہیں۔ ہاں، ہاں۔ کہ چنگی کائی نہ کیتی، پر او جانے مینوں وسن دا چن چھڑیو ہی نہیں۔ کوئی لاپرواہ جیہا شخص آئیں، میری غربت دا اوں وکھیو ہی نہیں۔ تے تیری کدے گئی جھلک دوپہراں دی، میرا دیگر سد سنیو ہی نہیں۔ جیہڑی بانہہ تے کل تائیں ستا ہیں، ظل اونوں بندیاں شرم آئیو ہی نہیں۔ ہاں۔ بہت خوب۔ اج نہیں، ودی نبھدی ہے کہ ایس دے ساویں۔ ہکا منت دا تھوکا صاحب نوں کرنی کہ ساڈے بعد نہ قبر تے آویں۔ جو اساں استقبال نوں اٹھی نہ سکنا، متاں رنج ہو کے ٹر جاویں۔ چھوڑ دے جو، جی۔ دوبارہ تھا۔ اچھا، ہاں۔ دوہڑا وار۔ مردے ویلے تے سب مرساؤں سنیا ہوئی تاں لازمی آویں۔ ہاں، ہاں۔ جب سن واسطے مدت وی کائی نہیں، ودی نبھدی ہے کہ ایس دے ساویں۔ ہاں۔ ہک منت دا تھوکا صاحب نوں کرنی کہ ساڈے بعد نہ قبر تے آویں۔ جو اساں استقبال نوں اٹھی نہ سکنا، متاں رنج ہو کے ٹر جاویں۔ ہاں۔ پنڈی پئی وینی آں، اگوں اسلام آباد آسی۔ ہاں۔ وقت پرانا کدی تاں ڈھولا یاد یاد آسی۔ متاں دنیا تین چا بلاوے۔ ہک واری بات ہے۔ میرے مرن تے غربت ترکڑی رہ، متاں دنیا تین چا بلاوے۔ اللہ۔ ہو سکدا ہے کوئی میرا لگدا بن کے تین میت توں آن اٹھاوے۔ تے توں وارث بنے میں میثم دی، توڑے جگ نوں شرم تاں آوے۔ ہاں۔ جیں جیں میرا جیندیاں حال نہیں پچھیا، میری میت تے او نہ آوے۔